अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहु। अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नुमिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति आमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु। अशहदु अल्ला वहदहु ला शरीक लहु व अशहदु अन्ना सय्यदना व मौलाना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु सल्लल्लाहु अलैहि वसल्लम। अम्मा बाद फ़इन्न खैरल हदीस किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम व शर्रल उमूर मुहदसातुहा कुल्ल मुहदसतिन बिदअह कुल्ल बिदअतिन ज़लालह कुल्ल ज़लालतिन फिन्नार। औज़ु बिल्लाहि समीइल अलीम मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहल्लज़ीना आमनू इत्तकुल्लाह व क़ूलू क़ौलन सदीदा युस्लिह लकुम आमालकुम व यग़फ़िर लकुम ज़ुनूबकुम व मन युतिइल्लाह व रसूलहु फ़क़द फ़ाज़ फ़ौज़न अज़ीमा। सुब्हान रब्बिका रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफ़ून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।
انتہائی معزز محترم اہل علم، علماء کرام، قراء اعظام، قابل صد افتخار میرے معززین علاقہ، حاضرین، سامعین، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، اللہ وحدہ لا شریک، خالق کائنات، مالک ارض و سما، حی و قیوم، تنہا و یکتا، اللہ سونا مینوں اور تانوں سب نوں جس طریقے کلمے والی نعمت عطا فرمائی ہے، اللہ اس کلمے دے مطابق زندگی دا ہر سانس گزارن دی توفیق عطا فرما۔ اس مالک کی کائنات دا احسان ہے، اساں کتنا ہی شکر ادا کریے اس دا شکر ادا نہیں کر سکتے کہ جس مالک کی کائنات نے مینوں اور تانوں کلمہ پڑھن والا بنایا۔ اس کلمے دی وجہ کر کے اللہ رب العزت نے سانو ساری کائنات دا امام، مرشد، سید الاولین والآخرین، رحمت للعالمین، امام الاتقیاء، امام الاصفیاء، امام العلماء، امام الانبیاء، سنہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ نے سانو اپنا مرشد تے امام عطا فرمایا۔ اور اس مالک کی کائنات دا احسان ہے کہ اس کلمے دی وجہ کر کے اللہ نے سانو اپنی او کتاب اور کلام عطا فرمائی ہے جس دے نال دا کائنات دے اندر کوئی اور کسے مذہب دے پاس بھی اس جیسی کتاب نہیں ہے۔ دنیا دے اندر یہودیاں دے پاس تورات ہے، پر آج یہودی بھی اس بات تے رو رہے ہیں کہ ساڑھے کلوں تورات ہے پر اصلی موجود نہیں ہے۔ انجیل اللہ دی کتاب ہے پر اصلی موجود نہیں ہے۔ دنیا دے اندر کوئی بھی ایسا مذہب نہیں کہ جڑا ایک کہہ سکے کہ میرے پاس اللہ دی کتاب منو ان محفوظ ہے۔ اس مالک کی کائنات دی محبت تے پیار ہے کہ جس اللہ وحدہ لا شریک نے مینوں اور تینوں لا ریب بے عیب ہر غلطی تو مبرہ، اور اللہ رب العزت نے ہر عیب تو مبرہ، ہر غلطی تو پاک قرآن سانو عطا فرمایا۔ یہ کس دی وجہ کر کے کہ اللہ نے سانو کلمہ نصیب فرمایا۔ اور اللہ دا احسان کتنا ہے اس کلمے دی نعمت دی وجہ کر کے کہ پوری روئے زمین تے اللہ دا ایک کو گھر ہے۔ توجہ کر، اللہ دا ایک گھر ہے بیت اللہ شریف، پوری روئے زمین تے۔ یہودی بھی اس دی مخلوق ہے، عیسائی بھی اس دی مخلوق ہے، زرتشتی اس دی مخلوق ہے، مجوسی اس دی مخلوق ہے، ہندو اس دے اپنے بنائے ہوئے بندے نے۔ سارے جہان دے لوگ جتنی بھی کائنات دے اندر انسان نے وہ سارے میرے رب نے بنائے نے، رب دے نے۔ مگر اس کلمے دی وجہ کر کے اللہ تیرے نال پیار کتنا ہے، اسا کیا گھر میرا ہکو پر مسلمان میں تینوں دیندا پیا، بیت اللہ بھی تونوں دے چھوڑے اس۔ میرے بھائیو، اللہ دا پیار کتنا ہے کہ جس مالک کی کائنات نے اپنا اکو گھر ہے وہ بھی تینوں دیتس، کسے اور اپنے مخلوق نو کسے بندے نے دیتا، کلمے پڑھن والے نے دیتس۔ آج میں اور آپ ٹھنڈے دل نال سوچئے اساں اس اللہ دی کتنی قدر کیتی۔ جلسے تے ہوندے، واز ہوندے، تقریراں ہوندیاں، کناں دے چسکے ہوندے، تساں چاول بھی کھاؤ گے، ماشاءاللہ تہاڈی عزت احترام پروٹوکول بھی ملے ہے۔ لیکن آج اساں اللہ دے گھر وچ بیٹھے ہیں، اساں سب تو پہلے چھوڑیے کسے غیر مسلک والے نو، چھوڑیے کسے دوسرے نو، آج اپنا محاسبہ کرنا ہے اساں کہ اساں اہل ایمان، اساں کلمہ پڑھن والے، اساں اللہ وحدہ لا شریک دی کتنی عزت کیتی ہے، کتنا احترام کیتا، کتنا اللہ دی گل منی ہے۔
کتنا آسان اللہ نو منے اج اپنی زندگی دے اندر اپنے معاشرے دیکھ اپنے حالات دے اندر دیکھ اج کلمہ پڑھن والا نہیں ہو جڑا کتے ذبح کر کے کھوا رہے کوئی عیسائی سکھ نہیں اج گدھے ذبح کر کے تینوں کھوان والا کون ہے کلمہ پڑھن والا نہیں کتنی رب دی منی اج سرے عام رشوت لے کے اپنے گھرن دے چراغ جلان والا ہے کلمہ پڑھن والا نہیں اج سود دا کاروبار کر کے اللہ نال اعلان جنگ کرن والا کلمہ پڑھن والا نہیں کتنی رب دی منی اج ملاوٹ کرن والا او کلمہ پڑھن والا ہے کلمہ بھی پڑھدا پہ حاجی صاحب بھی ہے عمرہ بھی کیتی کھڑا ہے تے دودھ وچ پانی بھی پائی کھڑا ہے کلمہ پڑھن والے نے رب دی کتنی منی ہے اج کیمیکل دودھ بنا کے بھی چیندے پے ہیں رب دی کتنی منی ہے اج ملاوٹاں پہ کرنے ہیں چیزاں دے اندر کتنی رب دی منی ہے ذرا ٹھنڈے دل نال سوچو اج دھیاں دیاں وراثتاں کھا وینے ہیں بہناں تے پھپھیاں دیاں وراثتاں دبا وینے ہیں کتنی رب دی منی سے رب تا سانو کلمہ دیتا ہے اس کلمے دی اساں قدر کتنی کیتی کلمہ پڑھن والے ہو اللہ نے قرآن دے اندر مینوں اور آپ نو نصیحتاں کیتیاں نے آؤ میں تانوں رب دیاں نصیحتاں سنائی نا تے پھر میں اپنے گریبان وچ ملا جھانک کے دیکھاں تو اپنے گریبان جھانک کے دیکھ کسے نو کسے دی ذات تے فتوے لان دی کوئی ضرورت نہیں ہر بندے دا دل اس دا آئینہ اور شیشہ ہے وہ اپنے دل دے اندر پرکھ سکتا ہے کہ میں کتنا رب دا وفادار ہوں اللہ نے قرآن کیا فرمایا آذر سن اللہ نے کسے کافر نو نہیں آکھیا کسے عیسائی نو نہیں آکھیا کسے یہودی نو نہیں آکھیا تینوں مینوں آکھدا پیا یا ایھا الذین آمنو توجہ ہے یا ایھا الذین آمنو او ایمان والے ہو کلمہ پڑھن والے ہو بریلوی براد ہے میں ایماندار اللہ فرماندا ہے یا ایھا الذین آمنو پیچھے سپیکر ہے اللہ دے ولی یا آواز ہوئے لیکن ایک قوالی تے میں نہیں آدھا پہ جو پیچھوں بان لگی پئی ہے ساری انہاں نو کئی شے سمجھ آونی قرآن نو قرآن کر کے سا پڑھیے تے قرآن انہاں نو قرآن دی طرح سمجھ آوے اے جڑی نا پچھو پھڑ بند کر آواز تیری ہونی چاہیے اللہ تین جزائے خیر عطا فرمائے یا ایھا الذین آمنو او ایمان والے ہو دیوبندی بھیرایا دے میں ایماندار اللہ فرماندا ہے میں تینوں آکھدا پیا یا ایھا الذین آمنو او ایمان والیا کلمہ پڑھن والیا اہل حدیث پھر آکھدا ہے میں ایماندار اللہ فرماندا ہے یا ایھا الذین آمنو او ایمان والیا میں تینوں آکھدا پیا ادخلوا فی السلم ولا تتبعوا خطوات الشیطان انه لکم عدو مبین اللہ فرماندا ایمان والیا میں تینوں نصیحت پہ کرنا میری نصیحت تینوں ادخلوا فی السلم کافہ سارے دا سارا اسلام دی چادر دے تھلے آونے تیری زندگی دا کوئی پہلو بھی تیری زندگی دا کوئی کردار بھی اسلام دی چادر تے چھتری تو باہر نہیں ہونا
چاہیے، تیری زندگی دا ہر عمل ہوئے میرے اسلام دے چھتری دے تلے ہونا چاہیے، تیری عبادات ہون تے اسلام دے مطابق، تیرے معاملات ہون تے اسلام دے مطابق، تیرے دنیا دے کاروبار ہون تے اسلام دے مطابق، تیری معیشت معاشرت ہوئے تے اسلام دے مطابق، تیری اقتصادی معاملات ہون تے اسلام دے مطابق، تیری خوشی تے غمی ہوئے تے اسلام دے مطابق، تیرا رہنا تے سہنا ہوئے تے اسلام دے مطابق، تواڈے آپس وچ معاملات ہون تے اسلام دے مطابق، تیری خوشی تے غمی ہوئے تے اسلام دے مطابق، تیرا دینا تے لگنا ہوئے تے اسلام دے مطابق، تیری زندگی دی دن رات گزرے تے اسلام دے مطابق، میں اللہ تینوں نصیحت کرے نو کلمہ پڑھن والے آئے، ادخلوا فی السلم کافہ، سارے دا سارا اسلام دے اندر آوانجے، تیری زندگی دا کوئی عمل تے کردار تے گفتار تے بول ہے اسلام تو باہر نہیں ہونا چاہیے، وَلَا تَتَّبِعُوا خُطُوَاتِ الشَّيْطَانِ، تے اے بھی میں تینوں نصیحت پہ کرنا ہے، میں تیرے نال وڈا پیار کرن والا، مینوں اللہ ہون دی قسم ہے، میں ساری کائنات نو اپنے حکم تے آرڈر نال بنایا ہے، پر میرا پیار ویک جداں تینوں بناون لگا، میں قضا و قدر دے فرشتیاں نو ہٹا کے آکھیا ہٹ جاؤ اے بندہ میرا ہے، میں نو اپنے رحمت دے ہتھاں نال بناواں گا۔ خلقت بیدی قرآن، اللہ فرماندا ویکھ اللہ دا پیار، سارے جہان دا مالک، پوری کائنات دا مالک، فتعال اللہ الملک الحق، لا الہ الا هو رب العرش الکریم۔ اللہ فرماندا ہے میرا پیار ہے، میں نوری بناون لگا تے کون نال بنا چھوڑے، میں جبریل بناون لگا تے کون نال بنا چھوڑیا ہے، میں میکائیل بنایا تے کون نال بنایا ہے، میں اسمان تے زمین بنائے تے کون نال بنائے، میں چن تے سورج بنائے تے کون نال بنائے، او موچی دے پترا او کمہارا او جلایا بلوچا چودھریا چیمیا چٹھیا، میرا پیار ویکھے سارا جہان تے آڈر نال بناواں تے جداں تیرے چہرے دی واری آوے رحمت دے اپنے ہتھاں نال بناواں، میں تیرے نال پیار کرنا ہے، اس واسطے تینوں آدھا پیاں لا تتبعوا خطوات الشیطان انہو لکم عدو مبین۔ توجہ کرو مسلمان آئے، اج اپنے دل دے آئینے نو کھولتے ویک، اللہ فرماندا میرا پیار ہے، میں تیرا ہمدرد تے خیر خواہ ہے، میں تینوں آدھا پیا شیطان دے پیچھے نہ پیا چلنے، اے تیرا دشمن ہے دشمن ہے دشمن ہے، تیرا سجن کوئی نہیں، تیرا یار کوئی نہیں، تیرا ہمدرد کوئی نہیں، خیر خواہ کوئی نہیں۔ اج میں تینوں کلمہ پڑھن والیا، تینوں اس کلمے دا واسطہ دے کے پوچھنا اساں مسلمانہ نے رب دی کتنی منی، کتنی رب دی منی، اجے کتنے مسلمان آئے جنہ کہا کہ اللہ اساں تیری مننے آئے، اساں شیطان دے پیچھے نہیں ٹرنا ہے، اساں شیطان دیاں نہیں مننی آئے۔ اج ٹھنڈے دل نال سوچے جڑا حرام کھاندا ہے حلال نہیں کھاندا ہے، اس رب دی مننی ہے یا شیطان دے پیچھے چلے آنا ہے؟ ذرا سوچ، ہاں قرآن تینوں سناواں، رب کائنات فرمانے یا
ایوہ الذین آمنو آوت اج تینوں رب دے میں سنے سنا چھوڑا ہے تو کلمہ پڑھن والا ہے تینوں اللہ فرما رہے ہے یا ایوہ الذین آمنو لم تقولون ما لا تفعلون او ایمان والے او گل کیوں آکھنا ہے جڑی کرندہ نہیں آکھدا تے اللہ میں تیرے نال محبت کرنا ہے اللہ میں تینوں مننا پر میریاں منیاں کیڑے دیاڑے نے کیڑے دیاڑے میریاں منیاں نے یہ تو آکھنا ہے اللہ ہندو تیری نہیں منندہ میں تا مسلمان فرما بردار ہے اللہ عیسائی تیرا منکر ہے او نہیں تیریاں منندہ ہے میں تا کلمہ پڑھن والا میں تیریاں مننا ہے اللہ پاک فرماندا ہے آوت میں تینوں آکھدا پیاں جے میریاں مننا ہے تے سن قرآن اللہ فرماندا ہے یا ایھا الذین آمنو اج یا ایھا الذین آمنو سن او ایمان والے آوت اج وکھا نہ تو میریاں کیویں منیندا پیاں یا ایھا الذین آمنو او ایمان والے میریاں مننا ہے جی پروردگارا میں مسلمان میں فرما بردار مسلم دا مانا فرما بردار ہوندا ہے اللہ فرمان دیں جے تو مسلم ہے تو آکھنا ہے میں مسلمان وت میریاں مانے لما تقولون ما لا تفعلون آکھدا تے مسلم ہے میں اللہ تیرا فرما بردارا پر میریاں منندہ تو کوئی نہیں اللہ میں تیریاں مننا ہے اللہ فرماندہ وقت من کے وکھا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین میری مننا توت میں آنا سچیاں نال کھلونے سچ بولنے جھوٹ نہیں بولنا جھوٹ نہیں بولنا جھوٹے دے نال نہیں کھلونا اج میں تینوں رب دا واسطہ دے کے پوچھنا ہے اساں کتنا سچ بولینے آئے اج سودے دیون تے لون وچ کتنا سچ بولینے آئے عدالتاں کچہریاں وچ کتنا سچ بولینے آئے پرے پچہت وچ کتنا سچ بولینے آئے کاروبار دے دیون تے لمن تے خرید و فروخت وچ کتنا سچ بولینے آئے اج ہر بندہ ویکھ سکدا ہے کہ میں اللہ دیاں کتنیاں منیاں نے اللہ فرماندا او ایماندارا یہ تو واقعی مسلم ہے میریاں مننا تے آ میں تینوں آدا پیاں یا ایھا الذین آمنو سن قرآن اللہ کسے عیسائی نے نہیں آکھ رہا تینوں آکھ رہا تو آکھنا میں مومن ہاں اج اساں جتنے حاضرین بیٹھے ہیں باویں کوئی پڑھے ان پڑھے کوئی بندہ آکھدا میں بے ایمان کوئی بندہ آج کسے نو بے ایمان آکھتے تو ویکھے او دا رد عمل کیا ہوئے گا اللہ فرماتا تو اپنے آپ نے ایماندار کھانا ماشاءاللہ شاہ صاحب تشریف لائیں چلو میری کفارہ ادا ہو گیا میں بھی بیمار ہوں تے چلو وقت نال تشریف لائیں ماشاءاللہ اللہ انہوں دے علم عمر دے اندر برکتاں فرمائے اہل سرگودہ تساں خوش قسمت ہو کہ اللہ رب العزت نے تو شاہ صاحب جیسا خطیب شاہ صاحب جیسا تو اللہ نے امیر عطا فرمایا خوش آمد دی بات نہیں اساں لڑدے ہیں جھگڑدے ہیں لیکن یہ حقیقت ہے کہ اساں جتنے لڑیے جھگڑیے آپس کیوں او دی وجہ کہ علاقے دے اندر بندے دی گھر دا پیر تے چول دا وٹا لیکن یاد رکھ لو دن قیامت دے پتہ چلے گا کہ جداں انہاں دے نامہ اعمال دے اندر انہاں دے صدقہ جاریہ ہزاراں لوگ ہون گے جنہاں نے انہاں دی دعوت سن کے تے کلمہ حق پڑھیا دعوت حق نو قبول کیتا قرآن و سنت دے منہج تے آ گیا یہ تھوڑی نے کی اللہ رب العزت قبول فرما توجہ کر اللہ فرماندہ تو مسلم ہے جی میں مسلم ہوں
میں منے نا اللہ فرماتا وقت مان کے وکھا من میں تینوں آخدا پہ یا ایوہ الذین آمنو او ایمان والے ہو کلمہ پڑھن والے ہو تو آخنا میں ایماندارا میں منینا رب کائنات فرماندے نے یا ایوہ الذین آمنو آمنوا باللہ ورسولہ والکتاب الذی نزل علیہ او ایمان والے جے واقعی تو ایماندار ہیں تو آمنوا باللہ میں اللہ تے یقین کر اعتماد کر میری بات مانے آمنوا باللہ میں اللہ دی گل مانے وبرسولہ تے میرے رسول تے بھی ایمان لایا میرے رسول تے یقین کر کہ میرا پاک پیغمبر اندے ہوٹھاں وچوں کوئی گل بھی غلط نہیں نکل سکتی آمنو برسولہ اعتماد کر یقین کر میرے محمد الرسول اللہ تے کہ ساری کائنات غلط ہو سکتی ہے سونے مصطفیٰ دے ہوٹھاں وچوں نکلے ہویا بول غلط ماننا میری اج میں تیرے کولوں پوچھنا اساں کتنیاں اللہ دیاں منی کھڑے آئے کتنے ادھر رسول دیاں منی کھڑے آئے اللہ فرماندا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا سن قرآن اج اپنے دل دے آئینے نو کھول کے ویکھ کہ اساں کتنا رب دیاں منندے کھڑے آنا ہے کلمہ بھی رب نے دتائی اللہ دی قسم ہے وڈی نعمت ہے اے اس دا پیار ہے اس نے سونا مصطفیٰ نبیاں دا سردار تینوں دتا ہے اے بھی او دا پیار ہے اس نے ساریاں کتاباں دی سردار قرآن دتا ہے اے بھی او دا پیار ہے اس نے ہکو اپنا گھر بنایا وہ بھی تینوں چا دیتا ہے اے بھی دا پیار ہے پر آج توں بھی ویکھنا میں ویکھا ہے اساں کتنا رب نال پیار کیتا ہے کتنیاں منیاں ہے اللہ فرماندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا ان کنتم مؤمنین میں تینوں آج قرآن پہ سنائینا یا ایوہ الذین آمنوا اللہ فرماندہ ایمان والے میری مانے تو جوان ہے میں مسلمہ فرما بردار مت میری من کے بھی کھا میں تینوں آنا وَذَرُوا مَا بَقِيَ مِنَ الرِّبَا اج تو بعد سود چھوڑ دے سود دا کم نہیں کرنا سود دا کم نہیں کرنا ان کنتم مؤمنین یہ واقعی تو ایماندار ہیں تول سود دا کم نہیں کرنا ہے اج میں تیرے کو پوچھنا اج ساڑھے بینکن تا سود تے چل دینے ساڑھے کاروبار تے سود تے چل دینے ساڑھیاں فیکٹریاں تے سود تے چل دینے ساڑھیاں سمبلیاں چے بل پاس ہون دینے تے سود دی شرح دے اضافے دے ہون دینے اللہ پاک فرمانے نو کیڑے مونا لکھنا ہے اللہ میں تینوں منے نا تیریاں گلہ منے نا جے مینو منے آتے میں تا تینوں آکھیا یا ایوہ الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم واشکروا للہ ان کنتم ایاہ تعبدون
یا ایھا الذین آمنو، اج میں ہر آیت نو یا ایھا الذین آمنو نال سنا رہا ہے، اے اللہ دا پیغام ہے تے کلمہ پڑھن والیاں واسطے، تیرے واسطے، یہودیاں واسطے نہیں۔ اللہ فرماندا کلو من طیبات ما رزقناکم، او کلمہ پڑھن والیا، او ایماندارا، میں تینوں آکھدا پیا حلال کھاونا ہی حرام کھاونا۔ اج اللہ دا نام مانتے ذرا سوچ اساں کتنے ایماندار حلال پہ کھانے ہیں۔ فیکٹریاں والے جتوں انہاں دا زور ہے او 2 نمبری پہ کریں تے میں ہاں چھڑا چھوٹا جیا ریڑھی والا، ہور میرا کاروبار ہی کوئی نہیں، کاروبار ہی کوئی نہیں۔ کوٹ مومن چوک وچ میں ریڑھی لائی ہوئی ہے، میرا سرمایہ ایو کچھ میں اگوں جناب لی صرف نال دھو کے تے سیب لئی کھلوتا سونے سونے رتے رتے انہیں ہے کہ نہیں، جیڑا وے دو فرنٹ تو ریڑھی نو ویکھدا کھلا ہے تے پچھوں میں کانے لئی کھلوتا نکے نکے لئی کھنا تے جیڑے فروٹ دے اتے کوئی انہوں داغ لگ ہویا جتوں گلے ہویا اتھے میں چھوٹا جیا سٹیکر لائی کھنا۔ ٹھنڈے دل نال سوچ میں کتنا رب نو منے، میرے کول ہور کوئی شے نہیں، میں غریب ہاں، میرے کول ہکا گاں یا مجھ اور کوئی نہیں کم، میں کتنا اج اس دے اندر اللہ دی منیے تے حلال کھادیے تے میں پانی نہیں پایا۔ ٹھنڈے دل نال سوچ اج اساں دیہاتیاں اور ساڈا کچھ نہیں، میں بڑا حاجیاں تے میری گاں یا مجھ اے اماس کٹ دیئے پیچھا کٹ دیئے، میں آکھیا اس واری تے جویں ہو گیا اگاں جویں وقسی میں اس نو مگروں لے سا۔ اے تساں دیہات والے اساں بھرا میں آپ ڈور رکھے ہوئے جے لے ہن اے وکی نا تے میں اینو مگروں لاونا، ہن میں منڈی لے تے گیا کھلوتا تے اتھے میں اپنا بھراوا گاں بڑی میری چنگی آئی، میری تو سوانی نکی جائیے وچھی آئی پالی آئی، جلے میں ہن ساڑھے گھر مجبوریاں آئیاں بچی دی شادی کرنی آئی تے میں لے کے آیا گھر دے روندے کھڑے آن، بڑی چنگی ہے بڑی دودھال ہے بڑا کچھ این تعریفاں کرے نا تے دلوں آدھا کھڑا اللہ کرے مگروں لائے بنی، اللہ کرے مگروں لائے بنی۔ اللہ فرمانے یا ایھا الذین آمنو تو تھکے تو نہیں بیٹھے، آج ایمان آلے ہو اللہ تو انہوں قرآن اچ آئینہ پہ بکھائیں گا۔ یا ایھا الذین آمنو لا تاکلوا اموالکم بینکم بالباطل، اللہ فرماندہ ہو ایمان والے ہو لا تاکلوا اموالکم بالباطل، اے نجائز طریقے نال ایک دوے دا مال نہیں کھاونا ہے۔ اج ذرا اپنے معاشرے دے اندر آئینہ مارے، تیرا بازار مسلمانہ دے، تیرے بازار دے اندر حاجی صاحب نے، اے عمرے کرن والے نے، اے مسیتاں نو چندے دین والے نے، پر اللہ فرماندا ویکھ اپنے کاروبار دے اندر اج مرچیں وچن تے مثالے ویچن ویلے ملاوٹاں کیتی بیٹھا ہے، چاہ دی پتی وچ وی تمیاں چھولیاں دے چھلڑ بھی ہر لینا نا، اے میاں تو ہلدی دے اندر بھی تے اے مثالیاں دے اندر اٹاں دے روڑے پہ کٹ کے ملینا ہے۔ ہون تا ایو جیا حال آ گیا ہے، اگلے دیاڑے ایک ویڈیو ویکھیے، ایک بندہ کارخانہ ہے دا کالیاں مرچاں چونے دیاں پہ بنائندا۔ یا ایھا الذین آمنو لا تاکلوا اموالکم بالباطل، اللہ فرماندا نہ حق مال نہیں کھاونا، نہ حق نہیں کھانا ہے۔ اج دس ساں کتنے مسلمان نے اللہ دی من لئیے، اور سن قرآن ہے یہ تھکیا نہیں، اللہ فرماندا یا ایھا الذین آمنو کونوا قوامین بالقسط شہداء للہ ولو علی انفسہم او الوالدین والاقربین
یکن غنیا او فقیرا۔ اللہ پاک فرماندا ایمان والیا یہ تو ایماندار ہے، یہ تو آکھنا میں کلمہ پڑھن والا اللہ میں تیرا مسلم تے فرما بردار آئے مت اے گل بھی میری من کے بھی کھا میں تینوں آدھا پہ ایمان والیا کونو قوامین بالقسط شہداء للہ جدہ بھی تم فیصلہ کریں تے حق تے سچ تے انصاف دا کریں، جدہ بھی گواہی دے میں لگیں حق تے سچ دی دے میں وَلَوْ عَلَىٰ أَنفُسِكُمْ اگرچہ تیرے اپنے خلاف بھی ہوئے میں تینوں رب آکھدا پیا عدل و انصاف دے ترازو نو دھبا نہ لگن دے میں پیا اویل والدین تینوں اگر اپنے ماں باپ دے خلاف بھی فیصلہ دیونا پائے ونجے ماں باپ دے خلاف فیصلہ دے میں او کلمہ پڑھن والے تے میں تینوں آکھنا انصاف دے ترازو نو نیواں نہ ہون دے میں پیا۔ اج توں چ دس کیڑا تھانہ کیڑی کچہری ہے کیڑا جج ہے جڑا آکھدا کہ میں اپنے پیو دے خلاف تا فیصلہ دے سکنا پر میں عدل و انصاف نو دھبا لگن دیندا۔ ایک پاسوں غریب ہے، ایک پاسوں ایم این اے ایم پی اے صاحب ہے، ایک پاسوں وڈیرا ہے کارخانے والا ہے کنوں دی فیکٹری والا ہے، ایک پاسوں مزدور ہے۔ میں تیرے کو پوچھنا کیڑا تھانہ ہے جڑا اس چودھری نو چھوڑ کے مزدور دے حق وچ فیصلہ کرے؟ جیسا کتنے اللہ دی بات منی ہے او پرے دے اندر بھی اے چودھری صاحب اے دی پرے دے اندر ایک مسلی اٹھا تھپڑ والا بھٹھے والا آ گیا ہے، ایک پسوں بھٹھے دا مال لے کے آئے ہائے اے بھی گوندلے او بھی گوندلے اے بھی چودھری او بھی چودھری اے بھی خان تے بلوچے او بھی خان بلوچے اے بھٹھے تے اٹھا تھپڑ والا ہے۔ میں نو دس کیڑا چودھری تے خان بلوچ آکسی جو میں بٹھے دے اٹھاں تھپڑا لیں دے حق کے جو فیصلہ کرے نا جو یہ سچا ہے تے میرا گوندل تے چودھری تے میرا چیمہ تے چٹھا بھیرا یہ جھوٹا ہے بھائی غلط ہے تو تینوں میں چھوڑ سکنا میں عدل و انصاف تے دھبا نہیں لگن دے کتنے من نہیں ہے ساں ناراض نہیں ہوندے پہ یہ جلسے اس واسطے نہیں کہ ذائقے تے چسکے چاون واسطے نہیں اس واسطے ہزارہ روپے خرچ کیتے جاندے کہ اساں اپنی قرآن دے سامنے قرآن دے آئینے تے شیشے دے سامنے کھلو کے اپنی اصلاح کریے۔ یا ایوہ الذین آمنوا ہائے ہائے سن قرآن یا ایوہ الذین آمنوا لا تتخذوا آباءکم و اخوانکم اولیاء ان استحبوا الکفر علی الایمان۔ اے اللہ دا قرآن ہے دعا کر اللہ مینوں صحت عطا فرمائے، اللہ ہر بیمار تے مریض نو شفا عطا فرمائے، اللہ زندگی دے آخری ساتھ توڑی اپنے قرآن دا تے صاحب قرآن سید الاولین والآخرین محمد الرسول اللہ دا سنو وفادار بنا دے وے۔ آسن قرآن اللہ پاک فرماتا یا ایوہ الذین آمنوا او ایمان والے آ قرآن سنے اجساں کتنیاں قرآن دیا منیندے پہ آئے اللہ پاک فرماتا یا ایوہ الذین آمنوا انفقوا من طیبات ما کسبتم ومما اخرجناکم ومما اخرجنا لکم من الارض۔ اللہ فرماتا او ایمان والے حلال کمائے حلال کما کے میرے راستے تے خرچ کیتا کر تے جیڑا کچھ زمین چوں تینوں میں کھیتیاں اگا دیواں باغ اگا دیواں اس وچ میرا حصہ کڈیا کر ولا تیمموا الخبیث منہ ما تنفقون۔ تے اس وچ میں تینوں آدا پیا حرام نہ پیا ملاویں حرام نہ پیا ملاویں۔ اج ٹھنڈے دل نال سوچ اساں کتنیاں اس رب دیاں منیاں نے آ قرآن سن اللہ فرماندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ
نفس ما قدمت. اللہ فرماندا ایمان والیا میری ایک گل بھی من اج بستر تے آون تو پہلے اپنی زندگی دا محاسبہ کر جو تو نیکیاں چوکھیاں اگاں بھیجیاں نے اگاں اپنے اعمال کتنے بھیجے نے تیرے نام اعمال وچ نیکیاں کتنیاں نے تے میریاں بغاوتاں تے نافرمانیاں کتنیاں نے فل تنظر ذرا ویکھ تا صحیح نا میں تینوں رب دا واسطہ دینا میں ملا کولوں لا کے اج آخری صف تک میرا کیڑا بھرا ہے جڑا رات نو ساون ویلے محاسبہ کر کے ستا ہوئے اج میں نام اعمال وچ نیکیاں کتنیاں جمع کرائیاں تے گناہ کتنے کیتے نے. ٹھنڈے دل نال سوچو میرے بھائیو. آؤ آخری سناواں ان قرآن تے یا ایھا الذین آمنوا الذین نصیحت تو ہوئیں قرآن واسطے قرآن دی جتنی نصیحتیں ساریاں تیرے واسطے نے. آخری بات سناواں اج میری اور آپ دی بربادی دی وجہ کیا ہے اج امت تباہی دے دہانے تے کیوں کھڑی ہے اللہ دی نصیحت نو نہیں منیا. اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا او ایمان والے ہو لا تتخذوا آباءکم و اخوانکم اولیاء ان استحبوا الکفر علی الایمان. میں رب تینوں آخدا پیا تیرا پیو کیوں نہ ہوئے تیرا بھرا کیوں نہ ہوئے اگر وہ تیرا پیو تے بھرا اگر میں رب دا باغی ہے میں رب دا نافرمان ہے میں تینوں آخدا پیا تو میری دھڑ کرنی ہے پیو دی دھڑ نہیں کرنی تو میری دھڑ کرنی ہے بھرا دی دھڑ نہیں کرنی. تو میرا یار بننا ہے بھرا نو اپنا یار نہیں بناونا پیو نو اپنا دوست نہیں بناونا تو میرا دوست بننا ہے. اللہ ولی الذین آمنوا میں ایمان والے دا دوست سجن تے یار ہاں تے میں تیرا یار ہاں تے جڑا میرا دشمن ہوئے او تیرا یار نہیں ہونا چاہیے بھاویں پیو کیوں نہ ہو تے جے ناراض نہ ہوئے. اساں دھیاں دیونے لے کدیے ویکھے جو ایجے نو دھی پہ دینا اس نو دھی دیون نال رب ناراض تا نہیں ہو جائے اے رب دا دشمن تا نہیں اے مشرک تا نہیں اے بدعتی تا نہیں اے میرے نبی دیاں سنتاں دا مذاق اڑاون والا تا نہیں اے اللہ دے رسول دی سنت دا استہزاء کرن والا تا نہیں اینو رسول اللہ دے ہوٹھ وچ نکلی ہوئی بولن دے نال نفرت آندی یا پیار آندا ہے. کدی سوچی اج دھیاں دے رشتے دیون ویلے میرا معیار کیا ہے تیرا معیار کیا ہے میری چاہت کیا ہے تیری چاہت کیا ہے. اہل حدیث میں تینوں ڈنکے دی چوٹ کہہ رہے ہیں رب کعبہ دی قسم ہے تیری یہ نماز کم نہیں آئے گی میری تقریر کم نہیں آئے گی اگر میرے دل وچ رب دے دشمن دے بارے غیرت نہیں ہے رب دی محبت نہیں کردا ہے میں رب دی دھڑ نہیں کردا کوئی نماز دی لوڑ نہیں. اللہ فرماندا میرے نال جڑا میرا ہے اللہ فرماندا سب تو زیادہ انہوں محبت میرے نال ہونی چاہیے. اشد حب للہ ہر محبت دا پیمانہ نیواں ہونا چاہیے. کلمہ پڑھن والے تیری محبت میرے نال ہونی چاہیے. اسانا ٹھیک ہے او مولوی صاحب پیچھے ہولو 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 ایسا ایسا ٹھیک ہو ویسی بے شک سوترے مسیرے ملیرے فلانا ہے ٹھیک ہے مشرک ہے پر ٹھیک ہو ویسی کیوں اس واسطے جو سہیں اج حالات دے پہ مہنگائی ہے چھوڑ جاپان کی ہو دبئی کی ہو سعودی عرب دی ماشاءاللہ وڈی نوکری ہے تو 500 ریال لیندا پیا 5000 ریال لیندا پیا 6000 لیندا پیا فلانے لیندا پیا 2500 ریال دی تنخواہ ہے وہ ٹھیک ہو ویسی ہولو ہولو. ایمان نال دس اساں رب دی مننی ہے یا کہیں ہور دی مننی ہے ٹھنڈے دل سے. اللہ فرماتا لا تنکحوا المشرکات او ایمان والیاں کسے مشرکانوں قبر دی پجاری نو کسے قبر دی پجاری نو کسے مردے دی پجاری نو اپنے گھر بستر تے نہ لایا میں میری غیرت گوارا نہیں کر دی کہ میرے ایک بستر تے میرے منن والا بھی ہوئے میرا محبت کرن والا بھی ہوئے میرے شکوے چاہ کے قبرہ تے جاون والی بھی ہوئے میں رب نہیں برداشت کرندہ. ایک بستر تے میرا دشمن بھی ہوئے میرا سجن بھی ہوئے نا نا
نہ کسے مشرک نو بیوی بناونا نہیں تے کسے مشرک نو داماد بناونا نہیں. میں رب دی غیرت نہیں گوارا کرن دی. میں سجن تے دشمن ہکے بستر تے نہیں آون دیندا. اج تینوں اہل حدیث میں رب دا واسطہ دینا. اج اساں رشتے کرن لے کدی اس رب دے معیار نو ویکھیا ہوئے؟ اج تے اساں کیا کرنے ہیں؟ میں اہل حدیث جی پترے سوترے مسیرے یا پنڈ دا نمبردار مر گیا ٹیٹ مشرک ہر ویلے اللہ دیاں شکایتاں کرن والا جتھے بیٹھا دا ساڈی سندا ہی نہیں سانو دیندا ہی نہیں. ایمان نال دا جیڑا تحت سرا دے انگریزیاں دی سن لیندا ہے کنکریاں دی سندا ہے اے بھری محفل دے اندر آدا بیٹا نہیں سندا تے جیڑا ککھ نہیں سندا مردہ آدا سندا ہے دیندا ہے فلاں کریندا ہے. ذرا ٹھنڈے دل نال سوچ. اج اساں اس مشرک دی دھڑ پہ کرنے ہیں. اے مر گیا دے جنازے تے گئے کھڑے ہیں. اے وقت مر گیا دی کل خانی پکویندے پے ہیں دیگاں پکائیں ہر شے پکائیے تے جے کوئی آکھے یار تو تا اہل حدیث ہوں آدھا جی قاری صاحب اللہ دی قسم میں اتھے ایک دانا ہی کوئی نہیں کھادا. میں اتھے ایک دانا ہی کوئی نہیں کھادا. اچھا جتھے پکائندہ کھلوتا ہے تے او دا کھاونا حرام ہے او دا پکواونا جائز ہے؟ تیرے کو پوچھنا جیڑا کھاونا حرام ہے او دا پکاونا جائز ہے؟ آؤ یا ایوہ الذین آمنو او ایمان والے ہو میں رب تو نصیحت پہ کرنا ادخلوا فی السلم کافہ پورے دا پورا اسلام دی چھتری چاہ تیری زندگی دا کوئی پہلو کوئی کردار بھی اسلام تو باہر نہیں ہونا چاہیے. اجھے سر آپ دی کتنی مننی ہے. آخری آئیے سناما میں زیادہ دیر لا گیا لیکن میرا ہی قصور کو نہیں مینوں بہایا تو سنت شاہ صاحب ہی آ گئے نا اسیں سن دے بیٹھے ماشاءاللہ. سنو یا ایوہ الذین آمنو آخری آئیے سنان لگا. یا ایوہ الذین آمنو بڑا اللہ نے شکوہ کیتا ہے ابتدا دے اندر. یا ایوہ الذین آمنو او ایمان والے ہو اتقوا اللہ ایمان والے خوف خدا کر اللہ کو ڈر. اے اللہ نے بطور زجر تے توبیخ دے فرمایا ناراضگی دا اظہار کر کے زجر دے طور تے فرمایا اتقوا اللہ او ایمان والے خوف خدا کر. جویں کوئی بندہ کوئی بال کوئی نوجوان گندا کام چا کریندا ہے تے آکھنا لیا دین او اللہ دا خوف کر خوف خدا کر. پیو تیرا کی ہو جی ہے تے کام تیرا خوف خدا کر. او برادری تیری کیڑی ہے تے کام ویک تے برادری ویک. قوم تیری چنگی ہے امیر ہے ذمہ ہے تے کام کمیاں لے پیا کرنا خوف خدا کر. اللہ فرماندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ او ایمان والیا خوف خدا کر. تینوں اے زیب نہیں دیندا ہے ایک یہودی میرے محمد دیاں نہیں منے نہ منے یہودی جو ہویا نہ ہے. خوف خدا کر ایک عیسائی اگر نہیں منیندہ نہ منے او عیسائی جو ہویا نہ ہے. ایک ہندو میرے یار محمد اعتبار نہیں کرندہ ہے نہ کرے ہندو جو ہویا نہ ہے. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ او ایمان والیا تینوں اے زیب نہیں دیندہ ہے کہ کلمہ بھی پڑھدا ہوئے تے وقت میرے محمد تے اعتبار بھی نہ کریں. کلمہ بھی پڑھدا ہوئے تے تینوں میرے مصطفیٰ تے اعتماد نہ ہوئے. لا الہ الا اللہ محمد الرسول اللہ دیاں تسبیحیں پڑھیں تے تینوں اس محمد الرسول اللہ تے اعتبار نہ ہوئے. اللہ فرماندہ تینوں نہیں ہے زیب دیندہ. آمنو برسولہی
جے تم واقع ایماندار ہے میریاں منے نئے تو مسلم ہے میں تینوں آکھدا پیاں اکھیں بند کر کے میرے محمد تے اعتماد چکر ساری کائنات دے ملا مغالطے دا شکار ہو سکدے نے پیر شکار ہو سکدے نے فقیر تے امام تے مجتہد نو غلطی لگ سکدی ہے ہدایت ادھوریاں کنزاں غلط ہو سکدی ہیں پر جندے ہوٹھ دیاں قسماں میں چینا وکیل ہی یا ربے وہ جس محمد دے ہوٹھاں دیاں میں قسماں چاہیاں تینوں یقین ہونا چاہیے کہ اس مصطفیٰ دے ہوٹھاں وچوں نکلی کوئی حدیث غلط آمنو برسول ہی تینوں اعتماد ہونا چاہیے میرے محمد دا ہر کردار شریعت دی رہنمائی ہے میرے محمد دا ہر بول تیری ہمدردی تے خیر خائیے کوئی ایک بول بھی ہو جیا نہیں جن دے تے چلن نال تیرا نقصان ہو جائے مینوں اللہ ہون دی قسم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ او دنیا تے آیا تے میرا ابراہیم بھی ہے او دیاں نیکیاں دے طریقے آنے نوح علیہ السلام دیاں نیکیاں دے انداز بھی دنیا تے موجود آنے میرے عیسیٰ علیہ السلام تے موسیٰ علیہ السلام دی زندگی دا طریقہ بھی دنیا تے موجود ہے پر اللہ فرمانے لقد مینوں اپنے اللہ ہون دی قسم ہے او بھی نبی میرے رسول میرے پر میں تینوں قسم چاہ کے ادا پہ کلمہ پڑھن والے اس زمین تے اگر کہیں دی ادا سب تو زیادہ مینوں پسند آئیے تو میرا محمد رسول اللہ ہے اس واسطے تو میرے مصطفیٰ تے کیا کر اعتماد کر او میں تینوں رب دا واسطہ دے کے آنا او باقی شریعت چھوڑ آج ایسا کلمہ پڑھنا لیں تے نبی دی نماز تے اعتبار نہیں کیتا نبی دی نماز تے اعتماد نہیں کیتا اج کہنو آکھو جنا اس حاجی صاحب نو عمرے آلے نو صوفی صاحب نو ماشاءاللہ گدی نشین نو کہ میاں قرآن اللہ فرماتا اقیم الصلاۃ نماز قائم کر نماز قائم کر تے کیویں قائم کرنی ہے کہیں دے کولو پوچھنی ہے ہن ابو بکر صدیق قرآن پڑھدا کھلا ہے رضی اللہ تعالیٰ عنہ اقیم الصلاۃ نماز پڑھ وہ میرا ابو بکر عمر فاروق پڑھدا کھڑا اقیم الصلاۃ عمر نماز پڑھ نماز قائم کر او میرا عثمان نماز قائم کر او میرا علی نماز قائم کر او میرے مہاجرین نماز قائم کرو او میرے اہل بیت میرے نبی دیاں بیویاں میرے نبی دیاں بیٹیاں میرے نبی دے گھر والے ہو نماز قائم کرو اللہ کیویں کھڑی کریے ہائے ہائے اللہ فرمایا جی میں میرا یار ادا صلو کما رأیتمونی اصلی نماز پڑھے جی میں میرا محمد پہ نماز پڑھدا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے یار نو ویک جی میں او پڑھدا انہیں پڑھ اج سانے نہیں اللہ دی قسم مولویاں کتاباں چ لکھے نبی دی حدیث چ نماز نبی دی مکمل کوئی نہیں مکمل نماز تب فقہ حنفی چ مل دی نماز امام ابو حنیفان کے مکمل کیتی ہے توجہ کر کتنا زہر بھرا کلمہ ہے ایک کلمہ پڑھن والا رب تے کتنا اعتراض کردا ہے کہ نماز ابو حنیفہ مکمل کرے تے اللہ رسالت مصطفیٰ نو دے وے رسول مصطفیٰ نو بنایا تے نماز ابو حنیفہ مکمل پہ کریندا ہے ایدہ مطلب ہے کہ ابو بکر دنیا تو گیا ہے نماز ناقص لے کے گیا ہے مہاجرین گئے دنیا تو نماز ناقص لے کے گئے نے انصار گئے نے دنیا تو نماز ناقص لے کے گئے نے اج نعرے مرندہ واہ صحابہ تے زبان درازی کرے کہ نماز ابو حنیفہ مکمل کیتی ہے حدیث وچ نماز مکمل کوئی نہیں ایدہ مطلب ہے نہ اہل بیت دی نماز پوری ہے نہ صحابہ دی نماز پوری
پوری ہے، نہ ازواج مطہرات دی نماز پوری ہے، نہ اہل بیت دی نماز پوری ہے۔ دن قیامت دے جدوں تو لاوڑا لگے گا اس حنفی دی نماز پوری ہوئے تے ابو بکر صدیق دی نماز ناقص ہوئے، رب ذوالجلال دی قسم ہے اس جیسے ہزاراں جہنم دا پالن بن سکتے ہیں، میں ابو بکر صدیق دی نماز نو ناقص نہیں سمجھ سکتا۔ یا ایھا الذین آمنو، او ایمان والے ہو، میں تانوں آکھدا پیا آمنو برسول ہی، میرے رسول تے اعتماد کرو، میرا نبی جو بھی کردا اس وچ امت دی بھلائی ہے۔ اللہ مینوں اور تانوں عمل صالح دی توفیق عطا فرمائے، رب کائنات سانوں قرآن و سنت تے قائم و دائم فرمائے۔ آخر دعوانا